ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ مترو، کی حال چال او جی؟ اجے تک سبسکرائب نہیں کیتا تے ایہہ بشندے باغی ایہہ بیٹھے نیں، چیک کرو بھائی۔ گرمیوں کا خاص تحفہ سبحان کی طرف سے۔ مسواک جیہڑی اے نا، ہر اک مسواک بہت ہی اعلیٰ وے۔ پر جو سکچین دا مزہ اے نا بھا جی، سکچین دی مسواک دا مزہ میں نا اوہ کتلے وی نہیں ہے۔ تے کوئی وی جیہڑا نا، جنی کو دنداں دی مضبوطی واسطے سکچین دی مسواک ضروری اے نا، یعنی کہ ایہہ چیز، اوہ میں نا کوئی وی نہیں ہے۔ ایتھے بھا جی ٹاہلی وی ہے، ککر وی ہے وے، پر سب نالوں بہتی مزیدار تے پسند کہ جیویں پولی پولی بالکل ریشے وانگ جی نہیں ہوندی ہے، جیویں ہوندا وے بورش دے دانے، بالکل اوسے طرح ہی ایہہ ہوندے نیں۔ بڑی ہی اچھی تے بڑی ہی نرم تے بڑا ہی خوشبو ہوندی وے تے مسوریاں واسطے وی بہت ہی اچھی اے۔ تے جنے وی وڈے وڈیرے نیں اوہ کردے نیں تے اسی وی ہر جمعے دے جمعے کرنے آں۔ تے اج اسی کہیا تہانوں وی چیک کرائیے کہ مسواک جیہڑی اے نا ایہہ لی سکچین دی مسواک بہت ہی اعلیٰ وے۔ اونج ایہہ ککر دی وی بڑی چسدار ہوندی اے۔ ککر دی مسواک دے نال تھوڑا جیہا کڑوا پن آؤندا وے، پر جنہاں نوں ریشہ ہوندا وے، اوہناں واسطے بہت چنگیاں ہوندیاں نیں۔ تے ایہہ جیہڑی اے نا بھا جی، ایہہ اسی ہن ایہدی کٹائی کرن لگے آں۔ اوہ بشر صاحب کھلوتے نیں اوتھے، تے ایہہ بشر صاحب، تے بشر صاحب واسطے ویسے بھا جی مسواک اک وڈھنے آں۔ آکھو بھائی، گرمی اخیر پین ڈئی اے کہ نہیں؟ اوئے ہوئے ہوئے ہوئے، اینی کو گرمی پین ڈئی، یقین منو، بندے رون اکا ہو گئے نیں۔ بالکل، ایہہ تاں گل تہاڈی صحیح۔ عذاب اے بندیاں لئی، عذاب۔ ایہنوں دسو گرمی دا کوئی نسخہ، کوئی ٹوٹکا۔ ٹوٹکا جناب، فیر حال ایہہ اے کہ جیہڑے پرانے بندے سن نا جناب، اوہ مربے شربے کھاندے۔ اج کل دے منڈے مربے نوں ویہندے وی کوئی نہیں۔ مٹھا نہیں کھانا، مٹھا تے پیو کھانا، مٹھا تے کھانا اوہنے جیہنے بچنا۔ بالکل۔ اج کل اوہ منڈے اوہ کھاندے کوئی نہیں۔ ایہہ توڑ نہیں۔ املیاں تے پاپڑ تے اپنا فلانی شے لے آؤ تے فلانی لے آؤ تے چپس لے آؤ تے چلو جی۔ نہیں، گرمی۔ فیر آہندے نیں گرمی بڑی۔ ایہہ ہاں، میں آہنا کہ میدا پورا ٹائٹ، پورا ینگو۔ جیہڑا کھائے گا، خشک ہوئے گا جناب اندروں، فل بٹا فل۔ ایہہ جامنوں کھاؤ تے نہرے نہ ہو۔ نہرے نہ ہو، نہر بھی ساتھ ہی ہے ہمارے گاؤں کے ساتھ ہی ہے۔ یہ قلعہ پیچھے نہر ہے۔ تسی کی کہو گے گرمی دے بارے چ؟ ہاں جناب۔ جو کہہ رہے استاد لگ گیا۔ نہیں، تسی دسو نا۔ ایہدے بعد کالا پانی، ایہدے بعد اینڈ he اے۔ اینڈ he, موت ہی، اس توں بعد قلم ٹٹ گئی جج دی۔ قلم۔ مسواک اسی لین دی، مسواک وی کر رہے آں تے راہ چ اک سٹے ہو گیا سی جامن دا۔ جامن کھادے نیں۔ تسی نہر دے نظارے چیک کرو تے نالے چینل نوں سبسکرائب کرو۔ لو جی مترو، گرمی ایس ٹائم جنی کو اخیر کران ڈئی اے نا، چھڈ گلاں دیو، گرمی دا اکو ہی توڑ اے۔ یا تے بھا جی تسی دن پر رات پکھے دے اگے، اے سی دے تھلے بہہ رہوو، تے یا تسی جیہڑا نا اوہ نہر تے آ کے تے نہر دے وچ ڈبکی لا کے تے بہہ رہوو۔ گرمی دے ایس ٹائم صرف اور صرف دو حل نیں، ٹھیک ہو گیا؟ یا تے تسی بھا جی تگڑا اے سی، تگڑا پکھا لا کے تے اوتھے بہہ رہوو، تے یا نہیں تے تسی بھا جی نہر دے کنارے، نہر دے وچ آ کے تے بہہ رہوو، تے یا کوئی ٹھنڈا جیہڑا سوئمنگ پول اے نا، تازہ پانی جیہڑا ان آؤٹ کردا اے، اوہدے تے جا کے بہہ رہوو۔ اونج گرمی دا کوئی وی حل نہیں ہے۔ ٹھیک ہو گیا؟ چیک کرو، گرمی استاد جی اخیر کران ڈئی اے، اخیر لفظ گھٹ اے گرمی دا۔ تے ایہہ چیک کرو، ایس ٹائم بھا جی 40، 42، 40، 42 ٹمپریچر سیالکوٹ دا عام چلن ڈیا وے تے آسے پاسے تے ہور تن من 52 گرمی اے۔ تے چیک کرو، نہر ایس ٹائم فل اے۔ نہر تے آ کے باہر باہر پیر رکھ کے تے انجوائے کرو۔ اوہ پرلے پاسے واہوا جی بیٹھے نیں، ایہہ چیک کرو، واہوا جی جیہڑے نیں اوہ بیٹھے نیں۔ تے چیک کرو بھا جی، تے اعلیٰ لیول دی جیہڑی اے نا اوہ گرمی پے رہی اے۔ تے اسی بھا جی مسواک کر کے تے ذرا نا تھوڑا جیہا سکھ شانتی، تھوڑی جیہی گرمی گھٹی اے تے اسی بھا جی جیہڑا نا اوہ آ گئے آں نہر تے انجوائے کرن۔ کیوں بشر صاحب، انجوائے کرن آئے ہو نا تسی؟ جی۔ تے ہن اسی بھا جی بشر صاحب، ماسا دا جیہڑا فیورٹ پوائنٹ اے نا، اوہدے اتے اسی چل رہے آں۔ بڑے بڑے پانی جیہڑے نیں اوہ ٹھنڈے نیں، بہت بہت ٹھنڈے پانی نیں، پر نویں نہر دے نال جنے وی نلکے نیں یا پرانی نہر دے نال جنے وی نلکے نیں نا، اوہناں دا پانی میں نا استاد جی اخیر ہوندا وے، ٹھنڈا ہوندا وے۔ جنی دیر مرضی تسی پیر ڈوبی رکھو، میں نا اینا کو سکون، چھڈ گلاں دیو۔ ایہہ نلکے دا پانی پی لوو تے یخ ٹھنڈا پانی تسی فریزر دا پی لوو، یقین کرو، یقین کرو، ایہہ پانی ٹھنڈا ہوئے گا۔ تے کئی بندے آؤندے نیں نا ایتھوں شہر والے پاسیوں، اوہ بھا جی نہر دے وچ آ کے تے اپنے پیر ڈوب کے شرط لاندے نیں جی، توں 5 منٹ رکھیں گا، توں 10 منٹ رکھیں گا۔ چنگی بھلی بھا جی شرط لگدی اے، نہر دا پانی اینا ٹھنڈا ہوندا وے تے نہیں رکھے جاندے ہے۔ اینا کو نہر دا پانی ٹھنڈا ہوندا تے نہر دے نلکیاں دا پانی پین the میں نا اخیر قسم دا سواد تے ہیر قسم دا مختلف ذائقہ ہوندا وے۔ ایہناں دا نہر دے اتے جنے وی نلکے نیں نا، ایہناں دا پانی پین دا جیہڑا سواد ذائقہ وے، اوہ وکھرا ہوندا وے۔ تے ایس ٹائم سورج تھوڑا جیہا مٹھا ہویا وے تے کچھ سکون اے، نہیں تے ایہہ سورج بھا جی سویرے 10:30 توں لے کے تے کوئی 6 وجے تک انج چنڈاں کراندا وے کہ جیویں تہاڈا حق ہوندا چنڈاں کھان دا۔ ایس ٹائم جیہڑی چس آؤندی اے نا استاد جی، آؤندی اے، ایہہ ٹریکٹر ایس ٹائم لگا وے۔ جے تہانوں میں وکھا سکاں زوم کر کے تھوڑا جیہا، ایہہ چیک کرو، ایہہ استاد جی ٹریکٹر لگا وے تے اللہ خیر رکھی، ہن ہونا کد۔ تے ہر پاسے آسے پاسے جیہڑا نا اوہ ہو گئیاں نیں مونجیاں شروع، یعنی کہ چول لگنے جیہڑے نا، مونجی لگنی شروع ہو گئی اے۔ تے چیک کرو، ایہہ تقریباً تقریباً اک ہفتے دے وچ، اک ہفتہ نہیں تے ڈیڑھ ہفتے دے وچ وچ فلم فل جیہڑی اے نا، اوہ بھا جی پانو پان ہوئی ہونی اے۔ ہر پاسے گھان مچیا ہونا وے تے مونجی لگ گئی ہونی اے، لگن ڈئی ہونی اے۔ تے ایہہ جیہڑی اے نا، ایہہ بھیں بیجیا گیا وے، ایہہ والا جیہڑا۔ تے اللہ خیر رکھی، خیر و عافیت دے نال ایہہ جیہڑی کنک اے، ایہہ سرے، کنک آہنا پیا واں، چولاں دی پنیری جیہڑی اوہ لگے، مونجی بنے، فیر مونجی لگے تے اگوں بہترین اعلیٰ قسم دے چول کھان نوں لبھن۔ تے اسی گئے ہاں اگلے دن لاہور تے وزیر آباد، گوجرانوالہ وی لگ گئیاں نیں۔ اس توں بعد لاہور، شیخوپورہ، قصور، ایتھے جیہڑیاں نیں اوہ مونجی لگ گئی اے۔ سیالکوٹ والے پاسے جیہڑا نا تھوڑا جیہا ڈیلے وے۔ کچھ بندے ہوندے نیں بھا جی اٹلی دے وچ تے پرتگال دے وچ، اوہ بھا جی ایس ٹائم فل جیہڑی اے نا اوہ گرمی ہیر کران ڈئی اوہناں دی۔ اوہ دسدے پئے نیں کہ گرمی بھا جی ہیر کران ڈئی اے۔ خبراں دے وچ وی سنیا وے تے اوتھے جیہڑا ٹمپریچر اے اوہ بھا جی 32، 34 گیا وے اے۔ تے اوہ بھا جی اوتھے بھا جی مرنو مرن ہو پئی اے۔ اوہ آہندے نیں بھا جی سیکیورٹی الرٹ جاری ہو گیا، تھریٹ جاری ہو گیا بھا جی۔ اوہ جنے وی کوئی سوئمنگ پول نیں یا فیر کوئی نہراں شہراں نیں، اوہناں بھا جی فری کر چھڑیاں نیں، بچیاں نوں چھٹیاں ہو گئیاں نیں تے بڑا ہی بھیڑا حال اے۔ تے میں نا ایتھے دوپہر دے ٹائم ساڈے گھراں دے وچ جدوں ٹمپریچر 40 ہوندا اے، 38 عام ہوندا وے، اودوں بھا جی گرم گرم چاہ تے وچ فل ددھ پتی جیہڑی اے نا، پتی پا کے اوہ بندی ہوندی اے۔ تے اوتھے بھا جی فل ڈینجرس کم ہو گیا وے۔ سپین دے وچ تے سنیا ہوڑے واہوا موتاں وی ہو گئیاں نیں تے پرتگال دا وی فل بھیڑا حال اے۔ تے اٹلی دا وی بھا جی کچھ ایسے علاقے ہے نیں جتھے اگلے ویک تک چھٹیاں ہو گئیاں نیں۔ تے کافی ماڑا حال اے بھا جی یورپ دا۔ تے کافی زیادہ بندے سن جنہاں نوں ایہہ مان سی یورپ دیاں نوں کہ بھا جی ہور کچھ بچے یا نہ بچے، اسی دوپہری نکل نکل سکدے ساں، جیہڑے سعودیہ دبئی والیاں نوں گلاں کردے سن۔ تے ہن کوئی ایڈا فرق نہیں رہیا ہے۔ سعودیہ دبئی والے 40، 50 تے وی بڑے ہی سکون دے نال ڈبل بوٹ پا کے تے ڈبل کوٹیاں پا کے تے جاندے نیں بھا جی مزدوری تے۔ تے ہن یورپ والے جیہڑے نیں اوہ وی انج ہی کرن گے، اللہ خیر رکھی۔ تے امید اے کہ اک دو دناں دے وچ سنیا کہ گھٹ جان گے۔ یو کے دے وچ تے بدل پے گیا وے تے اللہ خیر رکھی۔ باقیاں جگہ تے وی ٹھنڈ ہوئی اے، کیونکہ اوہ عادی نہیں ہے ٹھنڈ دے، گرمی دے۔ جیویں اسی عادی آں نا گرمی دے، اوویں اوہ گرمی دے عادی بالکل وی نہیں ہے۔ تے یورپ بھا جی ایس ٹائم فل جیہڑا نا اوہ، تسی کہہ سکدے ہو گرمی دی وجہ توں الرٹ ہویا، کچھ چھٹیاں ہوئیاں نیں، کچھ اونج وی واہوا اوہناں دا جیہڑا نا کوئی حساب کتاب چلن ڈیا وے۔ تے امید کرنے آں کہ اوتھے بھا جی ٹھنڈ ہوئی اے تے ساڈے وی تھوڑے جنے کوئی دن چنگے لنگھ جان، نہیں تے ہن تے ہیر فل موت پروگرام جیہڑا نا اوہ کم شروع ہون لگے وے جولائی تے اگست دا، جتھے بھا جی فل چپ چپ تے فل قسم دی حبس جیہڑی اے نا اوہ لگنی شروع ہونی اے۔ تسی بھا جی اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا تے اس چینل حسن لائیو ٹی وی نوں فٹوفٹ سبسکرائب کرو۔ تے اسی بھا جی، فیس بک تے ساڈے تھوڑے جیہے سبسکرائبر رہ گئے نیں 10,000 سبسکرائبر ہون تے، تے تسی چھیتی اوتھے وی سبسکرائبر کر لو۔ تے معاذ صاحب کی کہہ رہے نیں، تسی گل سنو۔ کیا معاذ؟ ہم نہر پہ آئے۔ اچھا، اور؟ اور ہم تیر رہے ہیں۔ اوکے جی، اوکے۔ تے اللہ خیر رکھی، امید اے کہ ٹھنڈ ہووے گی تے اللہ خیر رکھی، کو تھوڑے جنے دن سکون دے لنگھ جان گے۔ ویڈیو دے سٹارٹ دے وچ، ولاگ دے سٹارٹ دے وچ آکھیا جی، بھا جی، گرمی توں بچن دے دو ہی حل نیں ایس ٹائم پاکستان دے وچ۔ یا تے تسی نہرے آئیو تے یا تسی جیہڑا نا کوئی تگڑا اے سی، کوئی تگڑا پکھا لا کے اوہدے تھلے بہہ رہوو، بس۔ ہور کوئی وی ایس گرمی توں بچن دا حل نہیں ہے۔ تسی املی کھاؤ تے اپنا آلو بخارا کھاؤ تے ایہہ پیو، اوہ سب بیکار نیں ایس 2026 دی گرمی دے اگے۔ تے ایہہ سن کچھ حکمت دیاں گلاں۔ تسی سبسکرائب کرو، لائک کرو تے اسی معاذ صاحب دیاں خواہشاں پوریاں کر لئیے۔ رب راکھا۔